اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ آمن کم ہے سید دا کم ہے سید دا گھر چھوڑ کے کربل آمن کم ہے سید دا کم ہے سید دا ایہو وعدہ توڑ نبھاون کم ہے سید دا کم ہے سید دا ایہو وعدہ توڑ نبھاون کم ہے سید دا کم ہے سید دا کوفیت شمیت جتنا ستایا ہے سحرت چند الحمد علایا ہے کوفیت شمیت جتنا ستایا ہے سحرت چند الحمد علایا ہے سحرت چند الحمد علایا ہے تیرے بچڑے دین بچاون کم ہے سید دا کم ہے سید دا آکھو سلام یا حسین سلام یا حسین سلام یا حسین کوفیت شمیت جتنا ستایا ہے سحرت چند الحمد علایا ہے بچڑے دین بچاون کم ہے سید دا کم ہے سید دا گھر چھوڑ کے کربل آون کم ہے سید دا کم ہے سید دا جن اکبر دی ڈیو کا مثال شکل نبی ٹور پیا سر نالے شکل نبی جن اکبر دی ڈیو کا مثال شکل نبی ٹور پیا سر نالے ونج جگر تو بارچ نکالن کم ہے سید دا کم ہے سید دا گھر چھوڑ کے کربل آون کم ہے سید دا کم ہے سید دا لکھا پہ پڑھتے کاری قرآن پیر حسین وگلا کوئی پڑھی سی جوان آئے ہے حسین جی کوئی قرآن نہیں پڑھ سکتا شاعر لکھتا ہے پاک حسین دی شان کو دیکھو اے پاک حسین دی شان کو دیکھو کربل دے میدان کو دیکھو سانگ اتے سر سید دا پڑھدا یاد کو دیکھو لکھا پہ پڑھتے کاری قرآن پیر وگنا کوئی پڑھ سی جوان لکھا پہ پڑھتے کاری قرآن پیر وگنا کوئی پڑھ سی جوان جڑا سانگ قرآن چڑھ سانگ سناون کم ہے سید دا لکھا پہ پڑھتے کاری قرآن پیر وگنا کوئی پڑھ سی جوان چڑھ سانگ قرآن سناون کم ہے سید دا کم ہے سید دا گھر چھوڑ کے کربل آون کم ہے سید دا کم ہے سید دا ایہو وعدہ توڑ نبھاون کم ہے سید دا کم
ہے سید دا لکھدا شاید مدے پھل تھینن بہار اندر تے مست تھینن نکھار اندر کاری جڈاں قرآن پڑھے حسین ٹھردن مظہر اندر کاری جڈاں قرآن پڑھے حسین ٹھردن مظہر اندر